گئے نے میں جو بزرگاں میرے والدین پرانے فوت ہی گئے نے ہن کی کرا میرے نبی فرمایا اللہ مال تئی کھو کٹوا چھوڑ اللہ مال تئی کھو کٹوا پانی دا کیونکہ عرب دے اندر پانی دی لوڑ ہوندی ہے رسول اللہ فرمایا کھو بنوا پانی دا تے انہوں وقف کر دے ویا تاکہ دنیا پانی پیندی راوے تیری ماں نو ثواب مل سی محترم بھائی وارے صاحب خوش نصیب نے جنہاں دی ماں نو اللہ دی گھر دا پڑوس سبحان اللہ توجہ ہے یا کوئی نہ بھائی عبدالستار صاحب نشینی پیان اے مائی صاحبہ بھائی وارث دی مائی صاحبہ والدہ مرحومہ اللہ دے گھر نال پیار رکھے نہیں جڑے اللہ دے گھر نال پیار رکھے نہیں رسول اللہ نے انہاں واسطے کی پیغام فرمائے توجہ ہے جی نساں رسول اللہ نے اللہ دے گھر نال پیار رکھن والا واسطے کی پیغام ارشاد فرمایا میرے نبی فرمایا کل قیامت علی اللہ دے عرش تو بغیر کوئی چیز دا سایہ نہ ہو سی اللہ دے عرش دا سایہ ہو سی میرے نبی فرمایا اللہ دے عرش دے سایہ تلے دائیو جے خوش نصیب جنہوں نے اللہ دے عرش دا سایہ نصیب تھی سی عادل انصاف کرن والا بادشاہ پکا نمازی قرآن نال پیار کرن والا مسجد نال جدا دل ٹنگا وایا ہوئے سبحان اللہ جدا مسجد نال دل ٹنگا وایا ہوئے مسجد نال او معلق کراوے او دا پیار ہوئے رسول اللہ فرمایا قیامت اللہ دی عرش دا سایہ ہی خوش نصیب نو نصیب سبحان اللہ میرا نبی سونا جہاد دی گیا ہے حضور والے نے میرے نبی فرمایا صحابہ او بی بی میں نو نہیں نظر آن دی جڑی مسجد کے اندر ہر وقت بہاریاں دے دی بی بی نظر نہیں آدھی مدینے پاک جی بی بی آئی وٹکی جائی مئی آئی گھروں نکل دی آئی سوٹی دی ٹیک لا کے ساجرے آنا اج بلال آدھائی میں ازان نہیں دیتی ہونی مسجد نبی دی اندر آوے نہیں آئی ایک کبھی بہاری چاہی ودیرانی آئی ٹیک سوٹی دلا کے مسجد دنال دا گھوری رکھ چھوڑے نہیں آئی مینو آدھی بلال تو ادان دے ویا میں اتنے دیر صفائی کرے نہیں آ مسجد نبی دا سین کچائی گرد و غبار وچ آئی میں جلدی جلدی بہاری دے وے گرد و غبار صاف کرے اگے پچھے کوئی تڑیاں دی کلینان انہوں دی اپنی چادر من کے صاف چکرے بلال آدھے میں پوچھئے مائی اے تمام کیوں کرے نہیں ہے میں آدھی اللہ دا گھر مدینے والا نماز پڑھنا سی صحابہ سن میں چانیاں جتھے مدنیاں کا پیر رکھے اتھے گرد و غبار نہ ہوئے سبحان اللہ صاف چکرے نہیں آئی مسجد سینوں بہاریاں دینی آئی اللہ دی گھر نال پیار رکھے نہیں آئی ہر وقت مسیٹیاں نہیں آئی پرانے دور دے بندے بیٹھے آؤ تو سا میرے جملے دی تصدیق کرے شو ساڑیاں جیڑیاں مائیاں گدر گئیاں نے بدرگ او سانو سمجھی دیا ناویاں جدہ بھی اوکھا ویلا ویا مصیبت آویا غربت آونیا کہت سالی آونیا کرے جو کوئی تکلیف تھی ویا ساڑیاں وٹکیاں ساجرے مسیٹی وینیاں بہاریاں چڑینیاں بزرگ مائیہ میں نو سنے دیانیاں بچہ مسیحی بہاری چڑے ہوا بزرگان دی جملے لکھو ہیں کتابہ چھے جڑا مصیبت آونی تکلیف آونی گھر چوکھا ویلا آونی انج ٹیم تے پہ ٹیمہ ٹیم اللہ دی گھر چی چلاوائیں تاکہ دنیا نہ ویکھے اللہ دی گھر چی بہاری چڑے بہاری دے کے اللہ دی برگاہ چی سوال کر انہا کردے والے حتانا آکھ یا اللہ تیرے گھر چی صفائی میں کیتی ہے میرے گھر چی جتنی بیماریاں انہوں دی صفائی تو فرما دے اگلے دور دیا مائیاں اللہ دے گھر نال پیار رکھینیاں نے ہون تیریاں میریاں بچیاں تیریاں میریاں گھر والیاں ٹی وی تو ویلیاں نہیں تھی نیا مسجد کتھو یاد آوے آٹا بھی ملے دیا دی وقت بھی ٹی وی ہیں نماز بھی پڑھ دیا دی وقت بھی دی دے ٹی وی تے اذان تھی نہیں پئیے آواز جکی کر لئی ٹی وی دسیل نہیں بدلیا مت دسیل خطا نہ تھی بنے سمجھ آن دی بھائی نراز نہ تھی گئے کالیا جو ہے یا کوئی نہ سارے بچ چوب بیٹھے میرے کھلے تھوڑے پاس حال ہی ہے ٹی وی چل دی پئی اذان کرنے آ گئی ہے بارو جو بابے آ کے پترا ٹی وی لائی بیٹھی ہے نماز دا ویلا تے اذان پہ مولوی صاحب دینا ہے ہن ایڈی بختاں والی حیا نہیں کیتا جو اذان تھی نہیں پئی میں ٹی وی بند چ کرے سا نماز دی تیاری کرے سا آواز کی کیتی اذان دی توجہ کوئی نہیں ٹی وی تے نگاہ ہے ہن آدن حضرت
دی نیک اولاد نہیں جم دی نیک انہ دی جم دی جیری تہجد گزار ہونیاں سبحان اللہ جنہ بیبیاں دی زبان دی قرآن ہونائی دودھ پلینیاں بسم اللہ کر کے پلینیاں ہون تو زیادہ تو رہ گیا میری صحت خراب تھی نہیں ڈاکٹر آکے نہ دودھ پلاویا یاد رکھو جس مہینے جس بی بی نے 2 سال اپنے بچے نو صحت ٹھیک ہونے باوجود دودھ نہیں پلایا اے اولاد حق گھن کی گئی ہے رسول اللہ فرمایا قیامت علی سخت صدا من سجری اولاد حق لے کی گئی ہے بزرگ بیٹھے نے بزرگاں کو لو پوچھوا اگے آدھن 40 سال تھی ماں دے دودھ اثر رانے یہ گالی جانے ماں دی شان نرالی ہے ماں دا مقام نرالے رتبہ نرالے میرے آقا دے غلام و بزرگ فرمین دینے 40 سال تی ماں دے دودھا سران آئی سارے سرگودہ شہر دے بزرگان انہاں دی شادی دی دعوت آئی میں 11 سال سرگودے رہا تے انہاں کہا جی حضرت جی تو سامی تشریف کھلنا ہوئے میں گیا انہاں دی دعوت تے دعوت آئی کھڑے ہو کے روٹی کھاون شہری شہر دا روٹین ہونا ہے ہون سادے اللہ کی جی بیماری آگئی ہے اگبنا لوگ کھانو ہونا ہے ہون میل آگئی ہیں اور کرسی نہیں رکھے نے کھڑے ہو کے کھا دی ٹوٹ دیا پھر دیا اسی گئے چند علماء اندر داخل تھے ہیں تے میں ویکھیا ہر بندہ پلیٹ بھر کے نہ تے ٹوٹ دائی ودے گاپی پہ لینے ہیں تے کھان دائی ودے میں ویکھی جی بزرگ بیٹھے چٹی ڈاڑی علی میں چند بندے بیٹھے نے ایک سیٹ تے کونے چی تو میں ساتھیوں نو آکے میں نا تھوڑی جے سارا تو سینر میں کہا جی او نے بزرگاں کول وینیا اسی انہوں کول گیا اوہی کھاندے بیٹھے اسی کھاؤں بے گیا کھادی ہوئے بزرگ کول پوچھے میں کہا بابا جی ایک گال پوچھا کہ جی دسو استاد جی میں کہا بابا جی سارا لوگ کھاندا پیندے ٹردا ودے کھڑے ہو کے کھاندا ہے تساں بے کے کیوں کھاندے ہو سمجھ آندی نہیں سبحان اللہ فرمایا بابا کہ کھڑے ہو کے کھاندے پہنے تساں بھی صحت نال تے ٹھیک ہو کھڑے ہو کے کھا سکدے ہو او کھڑے ہو کے کھاندے تساں با کے کھاندے ہو وجہ کی ہو سکا ہن استاد جی وانڈ کر دینے میں آکھا دس فرمایا بیٹا استاد جی جڑے کھڑے ہو کے کھانے نے انہاں دودھ پیتے گاں دا بیٹھے ہو کے چلے گیا انہاں دودھ پیتے گاں دا اساں با کے پی کھانے پینے اساں دودھ پیتے اپنی ماں دا ساڈی ماں سانو با کے دودھ پلے دی ائی با کے کھاندی ائی با کے سارا کم کریں دی ائی گاں کھاندی بھی کھلو کے مترے دی بھی کھلو کے جنہاں دودھ پیتے پیٹر وچ انہاں نو کی پتہ ہے کی شریعت حیا تے کی شرف مسلمان در اصل وجہ ہے ہن پارٹیاں بدل گئیاں ریت بدل گئیاں باب دی وقار لیکن ماں مائے پیو پیو شان نرالی ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے غلام سیدنا عمر فاروق دا دور مبارک ایک صحابی بھجڑا گئے اد یا عمر فلاں نوجوان او ماں نہ لڑائے ماں بار آئی کھلیے میرے عمر پاک نے میں نو بلوایا میں اندر تشریف گھن لائیے سرکار فرمائے امان سدنا یوں میں آوینا میں جو تھوڑا خادمہ کیوں تکلیف کی تھی یہی بڑھی مائی ہے حضرت عمر فاروق دے دور دی مائی روک گیا دی عمر تو امیر المومنین لوکاں دے فیصلے کرے لئے میرے بچے میں نو مارا ہے بڑی تکلیف دی تیسی میرا فیصلہ کرے عمر پاک دوت آگ دیلن آپ دا غضب آپ دا روب تے دبدبا اتنا کمال دائی مدینے پاک جی زلزلہ آئے جڑے مدینے گئے ہو دور عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا زلزلہ آئے زمین ہلی عمر پاک نے ایک روایت جانے پیر ماریا دوجہ روایت جانے درہ ہاتھ چاہی زمین تے ماریا زمین تے جانے درہ لگ گئے تے نال بول کیا دے وے زمینے دس کیوں کم دیئے تیرے ہوتے عمر نے انصاف نہیں کیتا کیوں کم دیئے تیرے ہوتے عمر نے کیا انصاف نہیں کیتا او گل لئی او گل کرنی ای اوہ دہاڑائی تاریخ گوائے اوندی تو بعد مدینے والا زمین نہیں ہلی جیتے عمر زندہ رہے سبحان اللہ سبحان اللہ اے او جوانی سیدنا عمر فاروق جس گلی چی آویا شیطان دور نسوے نائی پچھڑا لے پچھے نین کیوں نسوے دے آدین عمر پیان دے سبحان اللہ سادہ حال کی اسا اکاں دے شیطان سادہ پچھا وطویہ دے ہم صحابہ والے نانا عمر پاک نے شڑیا مائی کیوں رونی ہے فرمایا میرا نوجوان بیٹا ہے اس نے میرے منہ چپیڑا ماریاں پترے لیکن میرے نال جاتے کی تیز ڈاڈا
دکھ دیتا سی جگر دا ٹکڑائی میرا انصاف کر میرے بچے نو سمجھاویاں عمر پاک دی اکھیاں چ ہنجو آ گئے بدبختو انسان ہے جڑا ماں نو ترچھی نگاہ نال ویکھے تے اس دا کی حال ہے جڑا ماں تے چمیٹ ڈالے اللہ او بدبخت ہے جڑا ماں نو ترچھی دی غصے دی نگاہ نال ویکھے تے جڑا ماں کو چمیٹاں دے دھکے مارے اس تو بڑا بدبخت انسان کیڑا ہے دنیا جہان دے اندر جانور ویکھا نہیں آنے جڑا ماں باپ دا نافرمان ہے پیو نو دھکے دینا ہے اج میں کئی چٹی ڈاڑی والے بزرگ ویکھے نے کندا نال رو دے بیٹھے رانے نے گلیاں چ پھر دے بیٹھے رانے نے پتر امیر ہے پتر جگیردار ہے بابا بازار دے اندر اگر بتیاں پیاوے چین ہے ہار پیاوے چین ہے پوچھو بابا کیوں فرمایا ستے پتران دے ہونے گھر دے اندر سکون نصیب نہیں تھیا ہر کہیں زمینہ بانڈ لیا میں کہیں دے حصے نہ آیا ست پتر آئے ایک بابا پلے نائی ست پترانو ایک بابا پلے نہ رہ گئے ماں پلے نہیں رہ گئی ہے اور جنہ باپ دے خدمت ویلا آئے پترانی زمینہ ونڈ لئیا جائیداداں ونڈ لئیا اور ست پتران کو لو ایک پیو تے ماں نہیں پلی دے بدبختی اس تو وڈی کیڑی ہوئے وطا سادیاں پیر جی دعا کرو کروبار جی برکت کوئی نہیں وے جھلیا جی برکت چاہنے ماں باپ دی خدمت کر اللہ برکت نازل فرما دے سبحان اللہ میری زندگی گزر دی پئی ہے 35 سال دی قریب میری عمر ہے میں اپنے اناکھیاں نال او بندے سکون نال نہیں ویکھے جنہ ماں باپ دی نافرمانی کیتی تے انہاں بندیاں نو رلدا نہیں ویکھیا جنہ ماں باپ دی حیات خدمت کیتا سبحان اللہ انہوں میں رلدا نہیں ویکھے جنہ ماں دا حیا کیتا ادب احترام کیتا میں گل پہ کردا عمر پاک نے نوجوان نو سڑے گل یاد ہے سبحان اللہ عمر پاک نے نوجوان سڑیا نوجوان آ گیا ڈردا عمر دا نہ تھے تے کم دا عمر پاک فرمایا کیوں ماری جوان کو لو جواب کوئی نہیں فرمایا سونا غصہ ہے ماں نے بکلیو جو کیتی فرمایا اچھا تینو غصہ ہے میں کر لے آپ نے اپنے غلام اسلم نو آکھیا جلدی چلے جا مشکیدہ پانی دے بھر کے گھنوا مشکیدہ جان دے پرانے دور دے حاجی صاحب تشریف فرمائے نے پرانے دور دے لوگ جان دے مشکیدہ کھوتیاں تے ہک پاسیوں نے دوجے پاسیوں نے پانی دا دور سارے نوجوان بچیاں نو کی پتہ ہے کہ غربت دا دور بزرگانی کی میں گزاری ہے ہن تا لوگ تازے کھالے چ پانی پاوے تے پانی پیون واسطے تیار کوئی نہیں سارے بزرگ ٹوبیاں چ پانی پینن پرلے پاسے جانور پانی پیوے تے ایڈا اساں پیندے سی یہ ہائی حال کوئی نہیں لیکن نہ بیماری آئی نہ تکلیف آئی نہ پریشانی آئی ہن وجہ سو حضرت جی بیماریاں کیوں ود گئیاں اودی وجہ اے جتنی سہولتاں ود گئیاں بیماریاں بھی ود گئیاں اللہ فرمائے لا نکلف اللہ نفسا الا وسعها میں بندے دے اتنی تکلیف نہ رکھے نا جتنی برداشت نہ کر سکے تکلیف اتنی دینا جتنی ہو برداشت کرے سرکار عمر فرمایا اسلم پشکیدہ پانی نہ بھر کے گھننا ہوں دا ہک سیڑ بھر کے گھننا ہے نوجوان عمر پاک فرمایا کھڑا ہو جا نوجوان کھڑا تھی گئے آپ نے فرمایا ڈھڈ نال مشکیدہ بن چھوڑو ڈھڈ نال بنیج گئے حضرت عمر پاک فرمایا اے نوجوانا سونا بھی مشکیدے دے رلے انہیوں کھولنا کھانا بھی دے رلے انہیوں کھولنا کم بھی کریں تے مشکیدہ تیرے نالو سی انہیوں کھولنا یا عمر کتنے دی فرمایا 9 مہینے جاگوے بیٹھے ہو 9 مہینے مشکیدہ تیرے پیڑ نہ لو سی چند لمبینین گزرے جوان تلے ڈھے پہ آئی کڑیل جوان آئی زمین تے بند ڈھٹا عمر پاک فرمایا کھلا تھی فرمایا یا عمر اللہ دنا عمر نمی کھلا تھی سکدا مشکیدہ تو 9 مہینے آدھے میں چند لمبے برداشت نمی کر سکدا عمر پاک جلال چاہے رکھ جگر چمیٹ ماری فرمایا بدبختہ چند لمبے مشکیدے دا پانی پیٹ نال نہیں پھیر سکدا ذرا حیات کر ای امائی تیری وطن مشکیدی تو ڈھیر آئی 9 مہینے تینو پیٹ جے پھیرا تیرے بابی دی خدمت کریں دی رہ گئی ہے تیری بکیاں پھراوا دی کپڑے دھون دی رہ گئی ہے روٹیاں پکیں دی رہ گئی ہے کدا تکلیف کدا اظہار بھی نس کیتا کدا محسوس بھی لوگوں نس تھی ونڈتا بار دے کم
کم کریں دی رہی ہے گھر دی کریں دی رہی ہے جس ماں دی پیٹ چ 9 مہینے لتا ماریا نہیں آج اس ماں دی چمیٹا پہ اولاد ہے ایک لمحہ تمشکی دا برداشت کر لے تیری ماں نے تیرے واسطے کتنی تکلیف اٹھائی ہے جوان چیخ پیا ہے ماں نال کھلی آخر ماں ہونی ہے ماں عمر دی خدمت جی بھج جائیے فرمایا یا عمر میں معاف کریں نیا جو بھی ہے میرا پتر ہے میں معاف چکیتا ہے سبحان اللہ سبحان اللہ میں تینوں سناوا سبحان اللہ بے شک ماما نے ٹھنڈی اچھا میں تینوں سناوا ماما نے ٹھنڈی اچھا میں تینوں سناوا ماں نال پیارے ذرا بولو تو صحیح شرم نہ کرو میں تینوں سناوا ماں نے ٹھنڈی اچھا عربی تو پوچھ ازما آما آمنا دی عربی تو پوچھ ازما اما آمنا دی میرے آقا نے نکیتیاں رو رو کے دعا میرے آقا نے کیتیاں رو رو کے دعا میں تینوں سناوا میں گل پیا کردا بلال دے مائی سبحان اللہ گل یاد نا مائی جی فرمایا اماں کیوں پئی صفا صاف کرے نہیں ہے فرمایا نبی سونا سی اتھے نماز پڑھ سی میں تا پئی صاف کرے نہیں ہے بڑھڑی مائی آئی سوٹی دی ٹیک لا کے مسجد نبی جانی آئی روزانہ مسجد جی صفائی کرے نہیں آئی میرے نبی جڑا آوان ہاں کنارے نال کھڑوے نہیں آئی نبی دا استقبال کرے نہیں آئی سبحان اللہ عرصہ گزریا تے میرا نبی چلا گیا ہے جہاد تے سرکار جڑا واپس ولے ہی دوران مائی فوت تھی گئی ہے صحابہ نے جنازہ پڑھایا قبر بن گئی ہے مسجد نبی دے نال جنت البقیع وچ میرے نبی تشریف گھن آئے حضور نماز دیا ہے شام دی نماز میرے نبی پڑھی ہے عشاء دی پڑھی فجر دی پڑھی میرے نبی نے جڑا نماز دی سلام پھیریا ہے مائی نہیں نظر آئی میرے نبی نے صحابہ تو پوچھیا ہے صحابہ او بی بی نظر نہیں آدھی جڑی مسجد دی صفائی کرے سبحان اللہ بھائی وارث دی بھی مسجد دی صفائی کرے نہیں کیا شان ہے انہاں لوکاں دی جنہاں اللہ کے گھر نال پیار کیتا ہے حضور فرمایا صحابہ جی آقا او مئی نظر نہیں آندی جڑی اللہ دی گھر دی صفائی کرے نہیں ایک صحابی کھلا ہو گیا یا رسول اللہ کئی دی پہلے فوت تھی گئی ہے اسان جنازہ پڑھے دفنا چھوڑے میرے نبی جتے بیٹھے ہیں جلدی جلدی کھڑے ہوئے سرکار ناراض تھے تو سا کیوں نہیں چلو میں نو دی قبر دکھاؤا سرکار دی قبر دی تشریف گھننا ہے میرے نبی فرمایا صفا بناؤ سبحان اللہ سبحان اللہ سرکار فرمایا صفا بناؤ صفا بن گیا میرے نبی فرمایا میں نے پیچھے کھلے ہو آقا کی کرنا ہے فرمایا ہی مئی دا میں دوبارہ جنازہ پڑھ دا کیونکہ اللہ دی گھر نال پیار کرے نہیں سبحان اللہ سرکار میں دوبارہ جنازہ اے مائی باقی گلوں دی استفنائی مستفنائی حضور نے دوبارہ جنازہ والی تو بغیرہ نہیں پڑھوایا لیکن میرے نبی فرمایا میں بھی دا ولی ہاں میں بھی دے نال مدد کرن والا کیونکہ میرے اللہ دے گھر نال پیار کریں گے میں مخصوص شان دینا ہوں سبحان اللہ سبحان اللہ قبر تے کھڑے ہوئے میرے نبی نے دوبارہ ان جنازہ پڑھیا اور سرکار جنازے تو بعد مخاطب ہوئے صحابہ نال حضور فرمایا صحابہ جی آقا فرمایا یاد رکھو جڑا اللہ دے گھر نال پیار کرے نا قبر دے اندر بندہ بعد چوے نے اللہ قبر نو جنت پہلے بنا چھوڑے سبحان اللہ سبحان اللہ جنت نو قبر نو جنت پہلے بنا چھوڑے نے بھلا دسوا اللہ تعالی قرآن مجید وچ فرقان حمید وچ فرمیندے ان رحمت اللہ قریب من المحسنین ان رحمت اللہ قریب من المحسن اللہ فرمیندے ہو میرے بندے ہو میں اللہ دی جیڑی رحمت ہے نا او چنگے لوکاں دی قریب